بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو عمران اسلم وڑیچ بول رہے ہوں, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو روز دی طرح انشاءاللہ تواڈے واسطے نویں تو نویں جانوراں دی ویڈیو لے کے حاضر ہوندے رہن دے, اچھے تو اچھے جانوراں دی. دوستو اے دو گاواں شاید بھائی نو فروخت کیتیاں نے, شاید بھائی نو دے دتیاں نے, اللہ پاک انہاں دے نصیب کرے تے اللہ پاک انہاں چوڑیاں پیڑیاں دے. دوستو گل ہے نصیب دی, تے دو تین گھر گئے سن, شاید انہاں دے نصیب جائے گاواں ہے سن, اللہ انہاں نصیب کرے. دوستو دوستو گاہ دا کوئی پتہ نہیں ہوندا, جانور دا کاک دا, اللہ پاک انہاں نصیب کرے جی انہاں دے نصیباں سن جانور. اج ہی میرا خیال ہے دوویں گاواں سوئیاں نے, تے اے سونے دیاں ویڈیو بھی آئی صاحب نے بھیجیاں نے, میں کہ چلو نال لا دیاں دے. ماشاءاللہ ماشاءاللہ دوستو گاں بہت اعلیٰ تے بہت دودھ والی گاں ہوئے دی, اللہ پاک ادھے ساہ لمے کرے, اللہ پاک مالکا نصیب کرے. دوستو سفید ویڑی بھی سو گئی سی, تے او دی بھی آئی صاحب نے ویڈیو بھیجی ہے, وہ میں لا دیتی نال, ویڑی چلی گئی ہے سفید. اے گاں بھی اور دا نہیں پتا کہ کوئی جانور اج اور دوسرا کو آندا نے یا سیل کیتا نے, رابطہ نہیں ہویا میرا آئی صاحب نال. اے ویڈیو آئیاں نے, اے تے گڈی تے جاندا مال ویکھیا, باقی اللہ پاک انہاں دے نصیب کرے جی چوڑیاں پیڑیاں چگڑیاں دے. باقی انشاءاللہ دوستو تہاڈے نال رابطہ رہے دا, تہاڈے نال گپ شپ ہوندی رہے دی, تے امید ہے تسی ٹھیک ہوو دے. ہو سکے دوستو ویڈیو لائک کر دیا کرو, شیئر کر دیا کرو, باقی گل ہے نصیب دی. دوستو اپنی پوری کوشش کرنے ہاں ویڈیو تصویراں تہانوں مکمل ڈیٹیل دینے ہاں جانور دی, لیانے تو لے کے جس ٹائم جانور ساڈے ڈیرے تے آندے نے اس وقت تو لے کے سوندیاں تک چوندیاں تک لددیاں تک پوری ڈیٹیل. کیوں دوستو مال ساڈا اپنا ہوندا ہے, آپ خرید کے اپنے ڈیرے تے لیا کے تے ساری ڈیٹیل. جڑا دوست جنی واری کو ویڈیو تصویر منگدا ہے انی واری ان بھیج دینے آئی صاحب نوں, میرے کول نہیں میں باہر ہونا, آئی صاحب نال رابطہ کرا دینا, جا کے گل بات کر لو. خدا دے حکم دی گل بچے جایا, خیر اور خیریت نال سو گئی وے, یا لگی بچتی رہے خیر ہوے, اجے دنگی بوجھ ہوے, تے بہت چنگی گاں ہے, بہت چنگی گاں, بہت اچھی گاں, خدا دے حکم نال بچ دے, یہ تو اللہ سونے دے کام بچی جائے بچا جائے. ماشاءاللہ جی دونوں جانور روانہ ہو گئے نے, الحمدللہ انہوں دے کار پہنچ چکے نے, انہوں نے اللہ پاک نصیب کرے جی چونے پینے دے سال میں کرے. دوستو آگاہ ہوندے نے نصیب, دوستو تے لب دے بھی نصیب جے وک دے بھی نصیب نے. ماشاءاللہ دونوں ود تو ود جانور نے, اللہ پاک انہوں دے بخت لائے, دوستو اللہ پاک انہوں نصیب کرے. دوستو ہو سکے تے ویڈیو لائک کر چڑیو, کمنٹ کر دیو, اللہ انشاءاللہ بہتر کرے تو دوستو بہتری دی امید رکھنی چاہیے دی. دوستو خیر ہو, ٹھیک ہے دوستو, تہاڈے نال گپ شپ بہت اتنی, اگلی ویڈیو تک اجازت چاہواں گا. باقی آئی صاحب تھوڑا جہا انہاں دا دس دین دے, تہانوں ہور رابطہ میرا آئی صاحب نال نہیں, اج صبح دا کافی دیر ہو گئی ہے, کو گل بات تو پوچھنی ہوئے آئی صاحب کال کر لیو, نہیں تو صبح جو گل بات ہوئی ان شاء اللہ کراں. ٹھیک ہے دوستو اپنا خیال رکھیو, دعاواں یاد رکھیو جی, فی امان اللہ جی.
करनी थोड़ी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह पाक इस गड्डी नू, अल्लाह पाक इस गड्डी दे ड्राइवर नू, अल्लाह पाक इस गड्डी जड़ा माल इनू अपने असी दुआए जनाब हाजी शहद साहब नू भेज रहे हैं दियोवाल। अल्लाह पाक उन्हें नसीब करे, अल्लाह पाक इन्हें साल लम्बे करे ने, अल्लाह पाक इन्हें जो नफे दे ने इंशाल्लाह जूनियाँ बच गए रहने। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम। अच्छा
अल्लाह दे हवाले पुत्रा, अल्लाह दे हवाले।